الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى من بعد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ دعا ہے اللہ پاک تسا سب دا آنا بیٹھنا، علماء دا بیان کرنا، تسی دیکھ رہے ہو اسٹیج تے برادر بھائی خطیب پاکستان حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان، دیگر اور محب العلماء، ہر دل عزیز شخصیت محترم جناب حاجی عبدالرؤف صاحب، اللہ پاک تمام علماء، انتظامیہ، محترم برادر بھائی محمد عمیر صاحب، بھائی محمد اسامہ صاحب، محترم جناب زینت القرہ، محترم جناب قاری صدیق الحسن صاحب، اللہ پاک تمام دوستاں بھائیاں جواناں دی اور الحمد خدمت کمیٹی مجاہد آباد انہاں دی محنت نو قبول کر کے اللہ ذریعہ نجات بنا دے۔ میرے ذمے عنوان لگایا گیا عظمت والدین، میں انتہائی اختصار نال کچھ باتوں تواڈے پیش خدمت کر کے اجازت چاہاں گا، چونکہ تساں اگے تقریباً سندے رہندے ہو جے کہ تواڈا چکر لگا ہوئے رشید پورے مرکز رحمانیہ دے اندر، پھر بھی کتے چکر لگے تو ضرور تشریف لے آؤ۔ لمبی گل اتھے ہوئے گی، مختصر کیونکہ علماء تشریف فرمانے چند باتوں تواڈنا کر رہی ہیں۔ اللہ رب العزت نے انسان نو پیدا کیتا ہے، اس نے ذمے کچھ حقوق اور فرائض لگائے۔ حقوق دو قسم دے، حقوق اللہ اور حقوق العباد۔ حقوق العباد دے اندر بیوی دے، بہناں دے، بیٹیاں دے، ہمسائے دے، بیٹیاں دے،
سب حق شامل نے، ماں باپ دے بھی حق۔ حقوق العباد دے اندر سب نالوں پہلا درجہ اللہ رب العزت نے ماں اور باپ دا بنایا ہے۔ ماں باپ اللہ پاک دی بڑی عظیم نعمت نے، بڑا انعام نے، جنہوں بڑھاپے دے اندر میسر آ جائے خدمت دا موقع، اگر وہ خدمت کرے تو اللہ پاک بدلے دے اندر خیر، بھلائی، برکت، عزت، کامیابی، رضا اور جنت عطا کرتا ہے۔ ماں باپ اتنی بڑی نعمت نے، والدین اپنی اولاد دے حق دے اندر دعا کرن تے اللہ رد نہیں کردا، فوراً قبول کردا ہے۔ اتنی بڑی نعمت اور اتنی بڑیاں ہستیاں نے کہ نبی علیہ السلام نے فرمایا جس بندے تے ماں باپ راضی نے او دیتے عرش والا راضی ہے، تے جدے تے ماں باپ ناراض نے او دیتے اللہ پاک بھی ناراض ہے۔ پاویں دنیا دی نظر تے بڑا چنگا بنیا پھرے، سارے جگ نو راضی رکھدا پھرے، تے ماں باپ نو جو راضی نہیں کردا، کیونکہ اکثر اساں ویکھیا ہے باہر جناب والا بڑے سونے انداز نال دنیا نو بڑا سونا رکھیا ہے، تے گھر دے اندر ماں باپ نو جدوں بولدا ہے تے گالیاں نال بولدا ہے، تے چڑکاں مار مار بولدا ہے، بڈھے ماں باپ نو چمکیاں لا لا رکھدا ہے۔ ایسا بندہ دنیا چے بھی ناکام ہے تے آخرت دے اندر بھی ناکام۔ آئیے ذرا قرآن پاک سنیے بڑی محبت نال، توجہ کرنا ذرا۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میں تے ویسے سنیا سی لاہوری بڑے زندہ دل ہوندے، تھوڑا والیم کھولو، تھوڑی جی آواز نہ لے، انہاں دی نیندر نہیں اگڑدی، ذرا زندہ دلی دا ثبوت دیو۔ قاری صاحب ماشاءاللہ، قاری عثمان یوسف صاحب، اللہ پاک نے قرآن پڑھن دے بدلے اندر دنیا سے عزت نہ نوازیا ہے۔ قرآن پڑھتے سن پہتے آپاں سارے انج ستے پیساں، محبت نال داد دیا کرو۔ جیڑا قرآن تے حضور تے اللہ دی رضا واسطے آیا، ذرا سجاد چوکے کہے سبحان اللہ۔ میں سارے انہوں نہیں آکھیا، نبی پاک دے نوکرانوں کیا ہے، جیڑے اللہ نو راضی کرن آئے ہو، ذرا دوویں ہاتھ چوکے کہو سبحان اللہ۔ ہون ذرا توجہ رکھو، بیدار ہو کے ذرا داد تے محبت دیندے رہا کرو، اے مہنگی کوئی نہیں ہوئی، توجہ کرنا ذرا۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا دنیا جہان دے لوگوں اساں فیصلہ کر دیتا ہے، عبادت کرنی ہے میں رحمان دی کرنی ہے، سجدہ کرنا ہے میں رحمان نو کرنا ہے، بیٹے منگنے نے میں رحمان کولوں منگنے نے، بیٹیاں منگنیاں نے میں رحمان کولوں منگنیاں نے۔ اللہ پاک نے اس مقام دے اندر پہلے اپنی توحید دا ذکر فرمایا ہے، نالی ماں باپ دی عظمت نو بیان کیتا ہے، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا ماں باپ نال محبت کرنی ہے، ماں باپ نال احسان کرنا ہے،
ماں باپ دی خدمت کرنی ہے، ماں باپ نال نیکی کرنی ہے، ماں باپ دا ادب کرنا ہے، ماں باپ دی تعظیم کرنی ہے، ماں باپ دا احترام کرنا ہے، ماں باپ نو راضی رکھنا ہے۔ محبت نال میں ایک جملہ کیا کرنا، لاہوریوں ذرا جاگ کے سنیا جے، جان دیو اللہ نے توحید دا ذکر کر کے ماں باپ دی عظمت نو بیان کیتا ہے۔ میں ایک گل کہا کرنا وا، اور جویں بندہ رحمان دی توحید نو منن تو بغیر جنت نہیں نہ جا سکدا، ایویں جیڑا بندہ ماں باپ دا گستاخ ہے، ماں باپ نو گالیاں کڈن والا ہے، ماں باپ دا دل دخان والا ہے، ماں باپ نال لڑائیاں کرن والا ہے۔ لاہور والے ہو، جوان بیٹھے ہو، پڑھے لکھے بیٹھے ہو، او بھی بندہ جنت نہیں جا سکدا۔ تساں آکھنا ایڈی وڈی گل، آؤ میں تانوں دلیل دے جاواں۔ او بندہ سن لے، او جوان کان کھول کے سن لے، اور جیڑا دنیا دے اندر عزت لبدا پھردا ہے، دنیا دے اندر چاہندا ہے میری اولاد میری عزت کرے، میرے چھوٹے ویر تے بہنا میری عزت کرن، میرے ملازم میری دلوں عزت کرن، دنیا میری عزت کرے تے ماں باپ دی عزت نہیں کردا۔ یاد رکھنا او بندہ کدی عزت نہیں پا سکدا، او بندہ کدی محبت نہیں پا سکدا۔ غور کریا دے دلا، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماندے نے فرمایا، تین بندے لاہوریوں اور جوانوں، تین بندے کل قیامت دا دن ہوئے گا۔ فرمایا اللہ پاک نہ انہاں نظر رحمت نال ویکھے گا، نہ انہاں جنت عطا کرے گا۔ اور تین بندے کون نے؟ کی جرم انہاں دا، کی قصور انہاں دا؟ اللہ انہیں ناراض ہو گئے نے، اللہ انہیں غصے دے اندر آ گئے نے۔ انہاں دا جرم کیے؟ فرمایا انہاں چو ایک بندہ ہووے اور تیرا ماں باپ دا گستاخ ہے، ماں باپ نال لڑائیاں کردا رہندا ہے، ماں باپ نال جھگڑدا رہندا ہے، ماں باپ دا دل دکھاندا رہندا ہے، اور لڑائیاں کرن والا بندہ اور لڑ پینا ہے، کدی گڈیاں دے پیچھے لگ کے لڑنا ہے، اور کدی بڈیاں دے پیچھے لگ کے لڑنا ہے، کدی موبائلاں دے چکراں چ لڑنا ہے، کدی جنابے والا سجنا تے بیلیاں دے پیچھے لگ کے لڑنا ہے، اور کدی انہاں ڈالراں تے دولتاں زمیناں تے جائیداداں مربے تے کوٹھیاں تے کاراں دولتاں دے پیچھے لگ کے ماں باپ نہ لڑائیاں کرنا ہے۔ اور ماں باپ بڑھے ماں باپ دا دل دکھانا پھرنا ہے، اور ماں نو ناراض کرن والا سنے، اور بڑھے باپ نو ناراض کرن والا سنے۔ جوان ہو گیا ہے، پھنے خواہ بڑیاں پھرتا ہے، مچھاں نو وٹ چاڑتا ہے، تے ماں نو روب وکھاندا ہے، باپ نو روب وکھاندا ہے، آندا ہے ابا تیری بھول لے، ابا میں انج بھی کر سکنا، اما میں انج بھی کر سکنا، ماں پیو تسی میرے اگے بولیا نہ کرو، میں جوان ہو گیا ہاں، اور میرے سامنے نہ بولیا کرو، میرے کسے فیصلے چ نہ بولیا کرو۔ اور نہ جوانا، اور ماں پیو دے سامنے میں دے بول نہ بول بھئی، بڑھی ماں دا دل نہ دکھا بھئی، اور بڑھے باپ دا دل نہ دکھا بھئی۔ اور میں تے محبت نال کہا کرنا، اور زندگی تے اندر سب کچھ لب جاندا ہے، اور دولتاں مل جاندیاں نے، گڈیاں تے کاراں
سونے ڈالر تے پاؤنڈ دولتاں کارخانے تے مکان تے کوٹھیاں مربع زمیناں تے ڈیرے داریاں اور سب کچھ مل جاندا ہے پر یاد رکھی اور جے ماں ٹر جائے تے ماں نہیں لبیا کر دی جے باپ جگ تو ٹر جائے تے باپ نہیں لبیا کر دا اور جاؤ نہ کولوں پوچھ میں بزرگاں نو جناب والا بزرگی چے ماں نو یاد کر کر روندیاں ویکھیا ہے میں جناب والا بزرگاں نو بزرگی دے اندر باپ نو یاد کر کر کے روندیاں ویکھیا ہے اور محبت کر ماں باپ نال قدر کر ماں باپ دا آئیے ذرا غور کرنا دھیان کر دے جانا اور ماپیاں دا گستاخ نہ نظر رحمت پائے گا نہ جنت پائے گا غور کرنا ذرا قرآن آندہ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ اور ماں نو اف بھی نہ کریا کر باپ نو اف بھی نہ کریا کر جی جی کریا کر اور لکھ جوانا آج دی اس کانفرنس دی اندروں اور کچھ نہیں اس جملے نو یاد کر کے لے جا فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا اور لکھ کے جیب پا لے لکھ کے اپنے روم چے لگا لے لکھ کے اپنے گھر چے لگا لے اور ماں باپ کدی غصے ہوئی لین دینے اور ماں باپ کدی چڑکی لین دینے ماپیاں نو کدی اکھ نہ وکھائی ماپیاں نو کدی متے دا بٹ نہ وکھائی اور ماپیاں نو کدی جوانی دا روب نہ وکھائی ماپیاں نو کدی چدراہٹ نہ وکھائی ماپیاں نو کدی اپنی سرداری نہ وکھائی ماپیاں نو کدی عہدے دا روب نہ وکھائی ماپیاں نو کدی دولت دا روب نہ وکھائی ماپیاں نو کدی اپنی نوکری دا روب نہ وکھائی ماں باپ نو کدی شہرت دا روب نہ وکھائی اور ماں باپ دے سامنے جی جی کریا کر اوے جمان دے کول جایا کر جویں ایک استاد دے سامنے شاگرد جاندہ ہے جی جی کریا کر جی امی جان جی ابو جان جی ماما جان جی پاپا جان جی میرے بابا جی میرے پیارے بابا جی میری پیاری ماما اور جی جی کریا کر فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ اف بھی نہیں کرنا دل چے ذرا سلوٹ نہیں لیاؤنی دل چے ذرا انہوں بوجھ نہیں سمجھنا اور محبت کرنی ہے اور جوانا انہاں دا ادب کرنا ہے ادب کریں گا تے فیض پائیں گا ادب کریں گا تے عزت پائیں گا ادب کریں گا لمبی عمر پائیں گا ادب کریں گا برکت پائیں گا ادب کرے گا مقام پائیں گا ادب کرے گا محبت پائیں گا ادب کرے گا گناہ مٹوائیں گا ماں باپ دا ادب کرے گا خدمت کرے گا آؤ میں تونوں دس دا جاواں غور کرنا ذرا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے میرے آقا دے کولے کون والا جوان آیا ہے اور جوانا تنہائیاں چے مالک دیاں نا فرمانیاں بندے کو ہو جاندیاں نے موبائل نے بیڑا غرق کر چھڑے ہیں بڑے بڑے گناہگار بیٹھے ہیں دھیان کرنا درا میرے آقا تے کول جوان آیا ہے آکے اندے آقا غلطیاں ہو گئیاں نے گناہ کر بیٹھا ہوں رحمان ناراض ہو گئی ہے میں منانا چاہنا اپنے
مالک نو میں راضی کرنا چاہنا، حضور کو طریقہ دسو نا۔ تے میرے آقا بولے نے، حضور نے موتی رولے نے، میرے آقا فرماندے نے، فرمایا ماں ہے اور ماں زندہ ہی، حضور ماں تے فوت ہو گئی ہے، ماں تے جگ تو ٹر گئی ہے، ماں تے قبری ٹر گئی ہے۔ فرمایا خالہ ہے، جی سونے خالہ ہے وے۔ فرمایا جا اپنی خالہ دی خدمت کر، تیری خالہ تیری ماں دی طرح ہے، خالہ دی خدمت کرنا تیرا کام ہے، تیری زندگی دے گناہاں نو معاف کرنا رحمان دا کام ہے۔ پھر کہو جا کے کہو سبحان اللہ۔ فرمایا خالہ دی خدمت تے آپ ہی سمجھدار بیٹھے ہو، آپ ہی غور کر لو ذرا، او خالہ ماں دی طرح ہے، خالہ دی خدمت دا بدل ہے تے جڑا ماں دیاں جتیاں چکدا ہے، ماں دے قدم چومدا ہے، ماں دے ہاتھ چومدا ہے، اور کدی ماں نو بھی اپنی خوشی چ شامل کریا کر۔ اور بدل جانا ہے جدوں کو دولت پانا ہے، بدل جانا ہے امریکہ جا کے، بدل جانا ہے کویت جا کے، بدل جانا ہے سعودیہ جا کے، بدل جانا ہے باہر گڈیاں جا کے، اور $4 کی کمان لگ جائے، 4 پاؤنڈ کی کمان لگ جائے، 4 ٹگے کی کمان لگ جائے، اور جس ماں نے تلے لے لے کے تینو کسے مقام تے پہنچایا ہوئے، اس ماں نو بھول جانا ہے جدوں دنیا داری دینا ہے، یاراں نو ٹائم دینا ہے، دولت نو ٹائم دینا ہے، موبائل نو ٹائم دینا ہے، سجنا نو ٹائم دینا ہے، فیملی نو ٹائم دینا ہے، رشتہ داراں نو ٹائم دینا ہے، کسٹمر نو وقت دینا ہے، اور ڈیرے داریاں نو ٹائم دینا ہے، اور نہیں دیندا تے ماں نو نہیں دیندا، بڈھے باپ نو نہیں دیندا، بیوی نو کہہ لینا سنڈے والے دن آؤ نا ہم آؤٹنگ پہ چلے، آؤ نا ہم ڈنر کرے، آؤ نا ہم آج کھانا باہر سے کھائیں گے، اور دسنا، اور کدی ماں نو بھی آکھی آئی، کدی بڈھے باپ نو بھی آکھی آئی، ماں باپ نو بھی تے کیا کرنا، عید آوے، کوئی موقع آوے، کوئی فنکشن آوے، کوئی معاملہ ہو جائے، تو نہ بھی جائے، بڈھی تینو لے جاندی ہے، آؤ نا میرے فلان جگہ پہ جانا ہے، کس لیے جانا ہے، شاپنگ کریں گے، وہاں پہ پیزا اور کھانا کھائیں گے، اور کملیا اور تیرے ماں باپ تینو منہ نہیں آکھنا، انہاں نو محبت نہ لا پاکھیا کر، ماما آؤ نا ڈاڈ میں آپ کے ساتھ کھانا کھاؤں گا، پتہ ہی کدی اپنا بچپن یاد کریا کر، اور تیری ماں کلیاں بے کے کھانا نہیں سکھاندی، اور تیرے بغیر نو لقمہ لنگ دئی کوئی نہیں سی، اللہ اللہ تیرے بغیر نو نیند ہی نہیں سن پیندیاں، اور آج دنیا داری ویکھ لیا تے بھلا چھڑی ای بڈھی ماں دی محبت نو، بڈھے باپ دے پیار نو بھلا چھڑی ای، اور نہ بھولیا کر ماں باپ دیاں محبتاں نو، اور نہیں تے ہونا نو پوچھیا کر، اور جنہ جوانہ نے جوانی تی اندر ماں دا جنازہ پڑھ چھڑی آئی، نہیں تے ہونا نو پوچھیا کر، اور جنہ جوانی چے باپ تی میت نو کندہ دے کے قبران دے والے کر چھڑی آئی، ہونا نو پوچھیا کر، دھیان کرنا درہ، اور ایک جوانے این جنابے والا نوی نوی گٹی لئیے، اینا گٹیاں پیچھے مار جانا ہے، اینا دولتاں پیچھے مار جانا ہے، اینا دولتاں پیچھے ماں باپ نو نراض کر جانا ہے، یہ دی کی اوقات ہے، یہ دی کی حیثیت ہے، پتہ ہی ماں باپ ٹر جان تے گڈیاں چنگیاں نہیں لگ دیاں، ماں باپ ٹر جان تے بندے دا محلہ جوی دل نہیں لگ دا، ماں باپ ٹر جان تے بندے دا کوٹھیاں جوی جی نہیں لگ دا، غور کرنا، این گڈی نوی نوی کڑائیے، اپلائیڈ فارے، این شوروم تو بار پیا کر دے، اللہ اللہ ٹرائی لین واسطے بیٹھا ہے، یار بیلی نال لے مینجر ویندائے پیا گڈی چے بہ گیا ہے تے بیٹھیاں جناب چیخاں مار کے رون لگ پیا ہے، اتیاں ہائی نکل گئیاں نے، روئی جاندہ پیا دروازے بند نے، روئی جاندہ پیا، اچانک سجنہ دی نظر پئی ود کیا گیا ہے، اور سجنہ
کیوں رونا ہے؟ خیر تے ہے وے اج تے خوشی دا موقع ہے تینوں اللہ نے نعمت نہ نوازیا ہے تے آندا تاں رونا وا اج میرا جی کردا اللہ نے مینوں گڈی دتی ہے میں ایتھے پہلا اپنے ابو نوں بٹھاواں تے دعاواں کراواں میرا جی کردا ہے میرا باپ مینوں اپنے کندھیاں تے چک کے سکولاں تے چھڑدا رہیا ہے میرا باپ مینوں سائیکلاں تے بٹھا کے سکولاں تے کالجاں تے لٹاندا رہیا ہے ماڑے دیہاڑے سن اج اللہ نے گڈیاں دے دتیاں نے پر ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں مینوں گڈی نہیں چنگی لگدی پئی کیونکہ میری ماں کوئی نہیں اے ماں ہووے نا او پتر نوں اللہ نعمت دے پتر نو اللہ عزت دے پتر نو اللہ مکان دے پتر نو اللہ مقام دے تے ماما پتران نو سینے لاندیاں نے جیڑی خوشی پتران دی کامیابی ترقی تے عزت دے ماں باپ نو آیا کر دیے کسے نو نہیں اینی خوشی ہوندی ہر کسے دا اپنا ذہن پر ماں باپ اوے تے چاندے نے ساڈے پتر ساڈے نالوں وی چنگی زندگی گزارن ساڈے نالوں وی اگے ود کے عزت پان ساڈے نالوں وی ود کے مقام پان اللہ اللہ اور پر سونیا سب کچھ لب جاندے پر ماں دی ممتا تے باپ دا پیار نہیں لبیا کردا قدر کر ماں باپ دا اینڈ لڑائی پہ گئی ہے کرانا ہے گھر والے اینڈ جنابے والا 4-5 ویر نے آپس سے اندر لڑ پینے جگڑ پینے رولا کا دے کوئی آندہ بڑیاں پین لگیاں نے کوئی آندہ میں او مکان لینے کوئی آندہ میں او پلاٹ لینے کوئی آندہ میں او دکان لینی ہے کوئی آندہ میں او فلانی جنابے والا زمین لینی ہے سارے لڑ دینے پہ آپس دی اندر اللہ اللہ تو جیڑا سارے ہم تو چھوٹا ہے او سا کیا او گل سنو میری ایک میں بھی ایک چیز لینی ہے اور چھوٹے ماں باپ نوں ذرا زیادہ ہی پیارے ہوندے نے ذرا زیادہ ہی ماواں انہاں دی فکر کر دیاں نے ماں نوں چوکھیاں فکراں نکے پتر دیاں اللہ اللہ سا کیا اور میں بھی ایک دولت لینی ہے اور ویران نے آکھیا تینوں کی چاہیے پرے پنچایت بہ گئی انہیں ایک کاغذ جا پڑیا ہویا آندہ مینوں بھی ایک دولت چاہیے ایک آندہ مینوں فلاں دکان فلاں پلاٹ فلاں مکان فلاں کوٹی فلاں کارخانہ چاہیے تینے آکھیا مینوں اینا ساریاں وچوں کچھ نہیں چاہیے مینوں بس میری ماں چاہیے میری ماں میرے نال رہے گی میں اپنی ماں نوں اپنے کول رکھنا چاہنا میں ماں نہیں دے کسے نال ونڈنی میں ماں نہیں دے کسے نو دینی اللہ اللہ ادھر جنابے والا گھر گیا ہے ماں نو پہلے ہی خبراں پہنچ گئیاں نے اللہ اکبر ماں نو کسے آکھیا سارا کچھ دے آیا ہے تے ماں غصے چی آئی ہے آندھی وے نکمیاں سب کچھ دے آیا انہاں نو او تے اگے ہی جنابے والا منگی پھر دے سن تو سارا کچھ دے آیا اور زاگیا نا میری ماں میں سب کچھ نہیں دے کے آیا بلکہ اصل دولت لے آیا اپنے نام کرا لے آیا او کیڑی دولت رو کے آندہ ہے میں اپنی ماں والی دولت اپنے نام کرا لے آیا میری امی میرے نال رہے گی میرے لئے دعاواں کرے گی راضی ہو ماں دیاں کھان ڈھل پیان تے سینے نر لا لیا متھا پہ چوم دیئے آندھی ہے تو انہی محبت کرنے میرے نال انہا پیار کرنا اور ماما والے ہو اور بڑھیاں ماما دا قدر کریا دے ماں باپ نو کدی نہ ستائی ماں نو کدی نہ تڑپائی ماں دا دل نہ کدی دکھا پئی ماں نو کدی دکھ نہ دے پئی ماں نو کدی ذرا ٹھیس نہ پہنچا پئی ماں نو ذرا جنابے والا سیدھا موقع بھی نہ دے پئی دھیان کر ذرا غور کر آئیے ذرا میں نمبر 2 انعام دساں پہلا انعام ہے ماں دی خدمت کرے گا
اللہ پاک تیری زندگی دے گناہ معاف کر دے گا۔ نمبر 2 سنیا دے لاہوریو، نمبر 2 سنیا دے گل میں ذرا اختتام والے جاندا جاواں۔ میرے مرشد کریم نے فرمایا جیڑا بندہ ہو مہنگائی دا دور ہے تے جے کسے کول دولت پیسہ ہے بھی ہے بے سکون ہے، سکھ سکون کوئی نہیں۔ آؤ میں تانوں دساں، میرے حضور نے نسخہ دسے ہے، فرمایا جیڑا بندہ چاہندا ہے اللہ دی زندگی لمبی کر دے، اچھی لائف ہو جائے، پرفیکٹ لائف ہو جائے، پرسکون زندگی بن جائے، زندگی دے اندر سکون آ جائے اور لمبی زندگی ہو جائے، برکت خیراں والی زندگی ہو جائے۔ نمبر 2 فرمایا جڑا بندہ چاہندا ہے اللہ رزق چے برکت کر دے، رزق تے اینا مل جائے کہ سانبھیا ہی نہ جاوے، فرمایا اپنے ماں تے باپ دی خدمت کرن لگ جائے، ماں باپ دی عزت کرن لگ جائے، ماں باپ نو راضی کرن لگ جائے، ماپیاں دی خدمت کرنا تیرا کام میں جوانا، تیری زندگی تے تیرے رزق چے برکت پانا عرش والے رحمان دا کام میں۔ 3 گلاں 3 انعام ہو گئے، اور 4تھا انعام سنو تے گل مکاویے، غور کرنا ذرا۔ میرے مرشد کریم نے فرمایا اللہ پاک نے ماں دے قدماں تلے جنت رکھ دیتی ہے۔ کون والا آیا ہے آک جہاد دا موقع تے قافلے نکلن لگے نے تے آ کے ترلے پیا لیندے آقا میں بھی جہاد تے جانا جانا، میں بھی جنت لینی جانا وا۔ تے میرے پیغمبر نے فرمایا کتھوں آیا ہے؟ آقا میں فلان جگہ تو آیا، بڑا گبرو جوان ہے۔ تے میرے آقا فرماندے نے فرمایا جہاد لے جانے، جی آقا میں بھی جنت لینی ہے۔ تے میرے مرشد کریم نے فرمایا اے ماں ہے ماں زندہ ہی، فرمایا آقا جی ماں ہے وے، ماں بوڑھی ہو چکی ہے، فرمایا جا ماں دی خدمت کر، اللہ نے تیری ماں دے قدمہ تلے جنت رکھ دیتی ہے۔ اور ماں باپ گھر دے اندر ہون تے بندہ باہر لگا پھرے، بندہ دنیا چ دولت کماندا پھرے، ماں رولدی پھرے، ابا رولدا پھرے، بندہ کوٹھیاں تے رہندا پھرے، بندہ جناب والا باہر آؤٹ کنٹریاں دے اندر پاؤنڈ تے ڈالر کماندا رہے، تے اصل دولت لوکاں دے بوئیاں تے رولدی پھرے۔ کی کرنا ہے انہاں دولتاں نو، کی کرنا ہے انہاں ڈالراں نو، تے ماپے کی کرن اس جوان دا جڑا جوان بڑھاپے تے ماں باپ دی خدمت نہیں کر سکدا، جڑا جوان بڑھاپے دے اندر ماں باپ نو سکھ نہیں دے سکدا، کی کرنا اس جوان دی جوانی دا، اور جڑا جوان اپنے ماں باپ دے بڑھاپے چ سہارا تے لاٹھی نہیں بن سکدا۔ خدمت کر، خدمت کر۔ فرمایا اللہ نے تیری ماں دے قدماں تلے جنت رکھ دیتی ہے۔ مسلم دی روایت فرمایا اس جنت دا درمیانی دروازہ اللہ نے باپ نو بنا چھڈیا ہے، باپ اس جنت دا مین دروازہ ہے، درمیانی دروازہ ہے، وہاں کی بنے گا؟ اور ماں باپ کی خدمت کرنا، عزت کرنا، ادب کرنا، تعظیم کرنا، راضی رکھنا، سینہ ٹھنڈا کرنا، انہاں حسن سلوک کرنا، ہر میدان چ انہاں اہمیت دینا، انہاں کو دعاواں لینا، انہاں جناب والا انہاں مشورے کرنا، راضی رکھنا، جی جی کرنا۔ اور ایک کام کرنا تیرا کام میں عقیدہ توحید ہوے، 5 ٹائم دا نمازیوں میں، کل قیامت نو جنت عطا کرنا رحمان دا کم میں۔ ہولی کہو سبحان اللہ، اور کدے مغل پورے باز نہ ٹوٹ جا، ہولی آکھے رہے سبحان اللہ، ایک کری ٹھاڑ پاؤ گاڑ کے کہو سبحان اللہ۔ ماں باپ دی خدمت، ماں باپ دی عزت دا صلہ، ادب دا صلہ دھیان کرنا ذرا۔ اور کتھے یاد آئے اللہ اللہ میری جماعت دے شیخ القرآن حاجی عبدالرؤف صاحب الیاس مدنی صاحب اللہ علماء دی حفاظت فرمائے، حضرت مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ جوانا تیرے 4 پار نکل آن، تینوں کو بولنا آ جائے،
تینوں کو جناب والا بوٹ شوٹ اپنے جناب کپڑے سیدھے کرنے آ جان، گناہ کو شک صاف کرنا آ جائے، کسے بینک دی اندر کسے شعبے دی اندر ملازم کو نوکری کو کرسی تے بین لگ جائے تے تیرے پیچھے پین جوٹ کے ماں باپ آ جان تے اپنی انسلٹ محسوس کرنا ہے، اماں میرے پیچھے نہ آیا کر، کیوں میں پترا اور ماما تے چائیں چائیں ہوں دیوں نے نا، میں پتر نو ویکھاں جس کرسی تے بیٹھا ہے تے اور دعاواں کراں، اللہ اللہ باپ ہوندا چائیں چائیں ہوندا ہے ماڑا غریب ہے، میں اپنے پتر نو ویکھاں نوکری لگ گیا ہے، کس دفتر تے لگا تے کس آفس چ بیندا ہے، باپ آیا ہے تے آندا ہے اماں باپ میرے پیچھے نہ آیا کرو، میرے پیچھے نہ آیا، کیوں میں پترا کیوں نہ آئیے، اور ساکہ کو فلاں میرا یار ہے، فلاں نوکری تے کردہ گڈیاں تے ہوں دینے دے ماں باپ پراڈواں تے ہوں دینے تسی تے رول دے کھول دیا آڈام دے ہو، چوپ کر کے ماں باپ رون دے گھر نو لوٹ گئے نے، واپس موڑ گئے نے کہ پتر نے کی کہہ چھڑی آئے، اور ماما پترہ لئی دس کے دعاواں نہیں کر دیا، ماما تنائیاں جے پترہ نہیں دعاواں کر دیا نے، پتر دن ویلے نکلے یا رات ویلے نکلے، ماما مسلے بچھا لیتیاں نے، اللہ دے ترلے نہیں دیا نے، سنو کان لا کے مینوں ایک گال بڑی یاد ہے، مولانا منظور اللہ اللہ شیر پاکستان مولانا منظور حافظہ اللہ ایک اپنا واقعہ سنا دین، غور کرنا ذرا دھیان کر دے جانا، میں گل اختتام مل کھڑا، مولانا میر حمزہ صاحب آ گئے، علماء دیاں لینا توجہ کرنا، مولانا منظور صاحب فرمان دینے ایک دن جناب ایک جگہ تے میں ٹائم دیتا جلسے دا دن آگا لاہوریوں کر لا کے سنے آندے ذرا جلسے دا دن آگیا ہے، فرمان دینے میں نو جلسے والی تھان تو بڑے فون آئے اور نہ کہ مولانا ایتھے نہ آیا دے، اس جلسے تے نہ آیا جو نہ کہ کیوں نہ آویے، علماء بھی سنن تے سامعین بھی سنن، اللہ اللہ جلسے تے نہ آیا دے تواڈی جان نو بڑا خطرہ ہے، ایتھے انج ہو گیا تے انج ہو گیا ہے، مولانا منظور آندے میں گیا دے ایتھے تے جانا ہے، اس جلسے تے آنا ہے، مالک حفاظت کرے گا، ایتھے جناب والا فرمان دے میں جلسے تے پہنچ گیا، اسٹیٹ تے چڑھ گیا، بیان کیتا، اللہ نے بڑی شرح صدر کی تھی، بڑی مدد کی تھی، تے جنان دا خطرہ سی اوتے پولیس والے بھی آ کے سن دینے پہ واپس نکلیاں، پولیس والے سکورٹی دی تھی اور نہ کہ مولانا آؤ اسی تو انہوں چھاڑ کے ہونے یا جنہ ملو خطرہ سی، ارمان دینے میں واپس آیا ہاں تے جڑے ویلے آیا ہاں گھر دے اندر آیا تے مان دا بوا کھولی آئے، مان دے کمرے دا بوا کھولی ہے تے میری ماں مسلح بچایا ہے تے رحمان کولوں دعاواں پہ کر دیئے، اللہ میرے منظور دیاں حفاظت کری، اللہ میرے پتر دیاں حفاظت کری، جان دیو علماء نال محبت کریا کرو لاہور والیو، علماء جانا تیلی تے رکھ کے جناب والا نکل دینے، بڑیاں بڑیاں خطرناک راواں تو جان دینے، راتاں نو دنیا مولوی صاحب لیٹ ہو جان یا کسے مجبوری تو نہ آ سکے، لوگی لکھ لکھ گلاں کر دینے، سانو فون کر کر کے گالیاں بھی سننیاں پیندیاں نے، سانو جناب والا دھمکیاں بھی سننیاں پیندیاں نے، سارا کچھ فیس کرنا پیندا ہے، پر اس دنیا نو کی پتہ ہے، تساں تے بیان سننا ہے، کراں تے ڈا کے سو ڈانا ہے، پوچھونا مولانا الیاس مدنی حافظہ اللہ کولو جنہ سائی وال دا سفر کرنا ہے، پوچھیا کرو نہ علماء کولو جنہ جناب والا سفر کرنے ہوندے نے، اللہ اللہ خطرناک راواں جتوں جناب والا دنے بھی لوگ ڈگ دے ڈر دے نے، علماء تے بھی جناب والا جاندے، پر جدوں اسی کرو نکلنے ماں دے کول حاضریاں لوا کے نکلی دیاں نے، زندگی دا معمول ہے لوگوں، ایک کچھ رحمان نال گلاں نے، تانوں میں نسخے دے طور تے دس کے ڈارے ہاں، جدوں کرو نکلی دے ماں کول حاضریاں لوائی دیاں نے، ماں متا چوم دیے تے نالے دعاواں کر دی، اللہ میرے پتر دی حفاظت کریے، ماں باپ کو دعاواں لیا کرو، اللہ نہ میں گل کرن لگا تھا مولانا محمد حسین شیخ پوری اپنے اسلاف دی گل کرن لگا، اللہ لوابیاں دے شیخ القرآن اہل حدیث دے جناب والا مولانا محمد حسین شیخ پوری اینج باپ چل نہیں سکتا، ہر جمعے والے دن اپنے ابو نو کندھیاں تے چک لیندے نے،
اپنے کندیاں تے چوک لیندے نے تے لے کے مسجد جی آندے نے مسجد دے اندر آ کے ممبر دے سامنے بٹھاندے نے جمعہ پڑھاندے نے لوگ دوروں دوروں آئے ہوندے نے دنیا ویندی ہے خطیب پاکستان اپنے والد نو کندیاں تے چک کے لوگ رستیاں دے اندر بھی ویندے نے ادھر گھر دے اندر لے کے ہر جمعے دی روٹین ہے اللہ اللہ ایک دن جناب اپنے باپ نو گھر لے کے گئے نے این چار پائی تے بٹھایا ہے تے باپ نے آقا محمد حسین جی ابو جان اور جی والا لفظ نام بھولیا کر میرے حضرت خلیل اللہ کو سکھ لے جنہاں جی جی کیتا اللہ اللہ وقت تھوڑا گل مقاوی درا این بٹھایا ہے جی ابو جان فرمایا پتر ہر جمعے کمدیاں تے چکنے لے کے بھی جانے لے کے بھی ہونے اینا ادب کرنے باپ دا دنیا تینو ویندی ہوندی ہے اللہ اللہ تے نالے دعا دیتی ہے حرمان دینے تو اپنے باپ نو کمدیاں تے چکی پھرنا ہے میری دعا ہے اللہ کرے لوگ تینو کمدیاں تے چکی پھرن دنیا تینو کمدیاں تے چکی پھرے اور جنہ ماں باپ نو جنابے والا راضی رکھی ہے تے خدمتاں کیتیاں عطباں کیتیاں اور انہاں زندگی دی اندر بڑے مقام تے بڑیاں ترقیاں پائیاں جوانہ ہاتھ بن کے کما کسے مقام تے جانا جانا ہے اللہ اللہ ادھر ادھر تکے کھانا دنیاوی وسائل جنابے والا تلاش کرتا پھرنا ہے کدی ماں دے کو لایا کر کدی باپ کو دعاواں کرایا کر اللہ ماپیاں دیاں دعاواں رات نہیں کرتا غور کرنا قرآن آندا ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا جے ٹر گئی قبر اندر او بندیا ماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی اے او جئی ٹھنڈی تے مٹھی چاں نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی اہلاً و سہلاً مرحبا جی ایانو خوش آمدید موسٹ ویلکم ماشاءاللہ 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 ہوئے ہونتے بیدار ہو جاؤ تکبیر تکبیر راجدار ختم نبوت علامہ ناصر مدنی میرا چان میری من علامہ ناصر مدنی صاحب آ گئے نے تے میں گل مکان لگا دھیان کرنا ذرا میرا مکھن تے میری ملائی شیر لاہور ماشاءاللہ ماشاءاللہ بڑی گل ویکھو ماشاءاللہ اج نور آیا چہرے اللہ سلامت رکھے اللہ حفاظت فرمائے توجہ کرو ذرا جے ٹر گئی قبر اندر او بندیا ماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی اے او جئی ٹھنڈی تے مٹھی چاں نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی تو کر خدمت دعا والے صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جامی ماں واللو کتے وینا نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی جدوں دنیا ٹھکراوے گی
جدوں دنیا ستاوے گی تینوں ماں یاد آوے گی روے گا کھرلاوے گا رو رو ماں پکارے گا پر کتے بھی ماں نہیں لبنی اے ہوٹئی ٹھنڈی تے مٹھی شان نہیں لبنی ویرا ماں نہیں لبنی مدنی صاحب آئے رونقاں لگ گئیاں لیاس مدنی صاحب علامہ ناصر مدنی صاحب دیگر جنابے والا علماء رونقاں لگ گئیں میں آخر انتظامیہ دی فرمائش پوری کرام تو انہوں بیدار کرام تے گل نو مقام اندرا اللہ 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 محبت نہ بولے آج اندرا مکے غم عمر پائی دی فرمائش مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اور جے مدنی صاحب دا خطاب سننا جاتے بولو نہیں تو میں کوئی نہیں جان چھڑنی ہاتھ چوک کے کہو سبحان اللہ مکے غم ویکھاں کیویں چہرے کھل گئے ہیں جی بلے بلے حضرت جناب مانو درمان عثمانی صاحب تشریف فرمانے مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت نو جامن لئی احراما مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھے آپ درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں صدیق و عمر دی شان ویکھ لے جنت دی اندر مقام ویکھ لے سجے کھبے جرا زیابہ دا نوکرے سجے کھبے والے ہو سامنے والے ہو پیچھے والے ہو ہاتھ اٹھ جان گے کیونکہ نبی دے نوکران دی گل تو انہوں ویکھا کٹے کو نوکر جاگ دے بیٹھو رات دے 12 جاگ دے ہو کہ نہیں اللہ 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 صدیق و عمر دی شان ویکھ لے جنت دی اندر مقام ویکھ لے سجے کھبے اتھے پتہ لگنا ہے سجے کھبے نبی نال تھاواں مل گئیاں پھر کہو اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق دے ماں باپ دی خدمت دا صلہ اللہ زندگی دے گناہ بخش دیندہ ہے رزق چے برکت دے عمر چے برکت دے نمبر 4 اللہ قیامت نو جنت دیندہ ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے لمبی گل سننی ہے کسی نے رشید پورے آیا جی وما توفیق الا باللہ